علی اصغر ویکھنی 6 مہینے دا، حقیقت بہت بڑا علی ہے۔ کربلا دی جنگ اور باقی جنگاں فرق ہی ہے۔ واقع کربلا تو پہلے بھی اسلام دی جنگاں ہوئی ہیں، لیکن وہ کی ریت آئی، قانون ہاشمیاں دے آئی کہ کربلا تو پہلے جتنی جنگاں ہوئی ہیں ہاشمی فرنٹ تے لڑے نے، یارو انصار بعد ہی چلے گئے۔ جڑی بھی جنگ ہوئی ویکھ لو، علی امیر المومنین، جعفر تیار، بنو ہاشم، جتنی جنگاں ہوئی ہیں فرنٹ لین تے پہلے کھلو۔ صحابہ یارو انصار نو محبن پیچھے رکھے، پہلے اسی لڑیں گے۔ لیکن کربلا دی جنگ امام حسین علیہ السلام نقشہ بدل دیا۔ کربلا دی جنگ ہاشمی پیچھے کر دیتے، اور پہلے تو چلا جا، پہلے پتر بھیج دے، علی اکبر حالے تو نہیں، حبیب تو چلا جا، علی کا سمجھے تو نہیں جانا، زہیر تو چلا جا، انہوں محمد ہے یہ تسی نہیں جانا، صحیح تو چلا جا۔ یعنی جتنے اصحاب نے، یارو انصار نے، کربلا ہاشمیہ نے اگے کر دیتے۔ کربلا دی جنگ تو پہلے جتنی جنگاں ہوئی ہیں ہاشمی فرنٹ تے رہے نے، یارو انصار پیچھے۔ 10 محرم شبیر یارو انصار اگے کر دیتے، پہلے تسی شہید ہو، ہاشمی پیچھے کیوں؟ پلیز اس بات کو سمجھنا میرے سنی بھائی، اس واسطے کہ کربلا تو پہلے جتنی اسلام دیا جنگاں ہوئی ہیں اتھے مرنا اوکھا ہی، زندہ رہنا سوکھا ہے۔ جڑا اوکھا کام میں ہاشمی خود کیتا ہے، اسی پہلے موت ال جانگے تسی بچو، لیکن واحد جنگ کربلا دی جتھے زندہ رہنا اوکھا ہے، مرنا سوکھا ہے۔ کیوں؟ 3 دن دی تست بھوک، 1.25 گز نیزے تے سورج، 18 جیٹھ گرمی دا موسم، بھوکے تے تسے۔ اس گل تن اس لیے احساس ہوئے جلے تسی 16 گھنٹے دا روزہ رکھے ہوئے نا، ادھا گھنٹہ کھلوں رہندا ہے تے بندہ سارے کم چھڑ کے بیٹھ جاندہ ہے، 15 منٹ 20 منٹ رہ گئے، پانی ٹھنڈا لے آؤ، انہوں پتہ ہے 15 منٹ بعد میرا روزہ کھل جائے گا۔ تسی کیفیت محسوس کر سکتے ہو کربلا کی ہوئے گی؟ ہر لمحہ اوکھا، ہر منٹ اوکھا رہا ہے، پتہ ہی نہیں پانی کس ٹائم لبنا ہے۔ اس واسطے میرے بادشاہ حسین علیہ السلام، اکبر حالے نہیں جانا، 10 برداشت کر لیں گے، قاسم میرا پتر، تو بڑے پیو دا پتر ہے نا، حالے نہیں جانا، اور تو چلا جا، وہ میرا نانا تین حوضے کو سر پلائے، حبیب تو چلا جا، تین زیادہ پیاس لگی ہے۔ یعنی یارو انصار مک گئے نے تو پھر ہاشمیہ دیواری آئی۔ لیکن میں ہاتھ بان کیا تھا میرا بادشاہ حسین علیہ السلام، تو اس دنیا تے خدا دا بہت بڑا راز ہے، تین کوئی بھی نہیں سمجھے گا۔ ٹھیک ہے میرا مولا، حکمت دی سمجھ آ گئی کہ کربلا موت سوکھی آئی، زندگی اوکھی آئی، سوکھا کم تسی اپنے نوکروں دے دیتا، لیکن جدن ہاشمیہ دی واری آئی، سیدہ دی واری آئی، پہلے علی اصغر کیوں نہیں ٹوریا؟ پہلے علی اکبر ٹور دیتا ہے، عباس ٹور دیتا ہے، قاسم ٹور دیتا ہے۔ میرا مولا جڑا ہے ہی 6 مہینے اندر، بچے نو تو ویسے بھی گرمی زیادہ لگتی ہے، چھوٹے نو تو پیاس بھی زیادہ لگتی ہے۔ جدن ہاشمیہ دی واری آئی، علی اصغر نو آخر تے کیوں لگے؟ تم پتہ ہے علی اصغر سیکنڈ لاسٹ قربانی، مظلوم کربلا دی 13 ضرباں تو پہلے آخری جڑا شہید علی اصغر، جوان پہلے، سید نوجوان پہلے، 6 مہینے دے علی اصغر مولا آخر تے کیوں لے گئے؟ تے گرمی پردیس او شہزادہ جی دی زندگی سفر وچ گزر گئے، یعنی کربلا دے شہداء چو واحد شہید جی دی ساری زندگی سفر وچ گزری، 18 دنوں دا ہی مدینے ٹر پیا، 6 مہینے دا شہید ہو گیا۔ مولا کی راز ہے علی اصغر نو آخر تے کیوں نہیں رکھیا؟ میرے بادشاہ فرمائے اس واسطے ہر بہادر، ہر سپہ سالار جنگجو اپنا قیمتی ہتھیار آخر تے رکھتا ہے۔ کون سمجھے بندے علی اصغر کون آئے؟ مظلوم کربلا فرمایا میرا سب تو بڑا بہادر پتر ہے علی اصغر۔ علی اکبر جنگ کیتی ہے، عباس جنگ کر کے دسے ہے، علی قاسم گھوڑے تے چڑھ کے گیا، انہوں محمد 9 میل تک جنگ کیتی ہے۔ اے میرا وہ مجاہد ہے جس نہ تیر چاہنا ہے نہ تلوار چاہنا ہے، اس میرے پتر نو کے سنان تے چڑھ کے کربلا تو شام تک دسنا ہے، لوگوں جنگ نہیں ہوئی، ظلم ہوئے۔ میں صدقے اج دی مقام اج دا
پرسا حصہ ہے علی اصغر دی ماں دا، اور اج ممتا سلام کرے اس ماں نو، اج ماں دا سلام ہے اس حوصلے علی ماں نو جس جوڑی حسین دے مشن وچ قربان کر کے قسم خدا دی امام حسین دی جنگ نو سیاسی ہون تو بچا لے۔ اگر بی بی پاک ام رباب صلوات اللہ علیہ ہادی یہ جوڑی علی اصغر اور معصومہ نہ ہوں دے امام حسین دے مشن، انہیں سیاسی جنگ بنا دیتی ہے، انہیں سر سجدے تو چاہ کے فتوہ باغی دا لا دیتا، 18,000 مفتیوں نے فتوہ دے دیتا باغی یہ مارو، انہیں نگریاں شہریں اعلان کیتا کوئی باغی ہے، کوئی نبی نہیں، کوئی وحی نہیں، کوئی قرآن نہیں، کوئی نبی امام نہیں، انہیں سارے کو اقتدار لین واسطے فوجاں لے کے آئے حسین، سارے کو شام دی حکومت کھونا چاہتا ہے، پھر دو بندے لڑتے نہیں کرتا ہے ایک جتا ہے، اسی پہ مار لے، اسی اپنی فتح دا جشن منانے ہیں۔ یہ واحد بہن بیران ہے علی اصغر اور معصومہ، معصومہ رسیاں پا کے، اصغر نیزے تے چڑھ کے کربلا تو لے کے شام تک 36 شہریں ہر بار زمیر دا مونڈا ہلا کے کہ ساڈے ال ویکھو جنگ نہیں ہوئی ظلم ہو، اے جھوٹ پہ آدا ہے جڑا تے باغی، اور یہ ملاؤن کے کردے آن جتوں قافلہ جاندا ہی یہ پہلے مسیتاں چلان کر دیندے آن، جنہ جنہ بدلے لینے نے آجو باغی دیاں بہنا آ گئی۔ بالا بک شاید نام ہے اس شہر دا کامران کرم عباس، بالا بک عیسائیاں دی بستی، اتنے آ کے انہیں اعلان کیتا ساری آبادی کوئی نہیں، بادشاہ دا حکم ہے ہر شہری چلیں دی تشہیر کیتی ہے، تو عیسائی ہو مہربانی کرو ساری مدد کرو پیسے لے لو، مردان کو باہر نکلن، عورتاں چھتاں تے چڑھو، سارے باغی گزر رہے ہیں وٹے مارو، قوم تیار ہو گئے نا کٹھی کے پیسے لینے وٹے مارنے، پادری گرجے چو نکلو سکر کو مریم دا واسطہ، جنہ چھتاں تے چڑھنے نہ گلیاں چاہنا، میں نے پک کر رہے ہیں جو مارن والا کون ہے مرین والا کون ہے، انہوں نے کیسے تسلی کر لی مارن والے مسلمان مرین والے ہو سکے نہیں، یہ مارن والے شامی مسلمان ہیں، انہاں شامیاں دی پیو دادیوں عادت ہے جدن بھی ہاتھ بیانے کسے شریف نو جا رہے پیو دادیوں عادت ہے، ایک باری رکو تو مریم دا واسطہ نہیں باہر نکلنا، ایک پادری باہر آیا سپاہی مسلمانوں آدھا کنوں مروانا ہی، اس سے کسڑے باغی نے کتھے نے قتل کر رہے ہیں، تماشا کس نے بکھانا ہی، اس سے کہ انہیں دے سال سانگاتے نے، انہوں نے بقیہ خاندان دے مرد و مستور بچے اسی قید کر لینے، انہوں نے وٹے مارو، اس سے کہا میں سر وکھا کون آئی ہے، اس سے کہ بادشاہی حکومت کھونا چاہتا ہے، فوجہ لے کے آئے کربلا منا سامنا ہو گیا سی مار لے، اس سے کہ وکھاؤ دی فوج کی تھی 80 سال دا ضعیف 60 سال دا ویدا ٹردا حبیب ابن مظاہر دا سارا، اس سے کہتا فوجی ہے، ہاں چٹی داڑی سفید ریش متھے تے میرا، یہ ملک کوئی جوان فوجی نہیں، اس سے کہتا تجھے ضعیف وکھے دا جوان وکھے نہیں، یا میں تین جوان وکھاواں تین جوانیاں بول جاؤں، رسول نگر علیہ سپاہی دا ہاتھ پکڑ کے اتھے آیا جتھے لکھاں یوسفہ تو سونا، حسین دا مسئلہ دا علی اکبر سوار آئی، سنی شیعہ بیٹھے علاقے دی پنچایت بیٹھی ہے، مرن والے دا چہرہ خوبصورت نہیں جانا، قسم وعدہ اولاد شریک دی پادری پہلی باری علی اکبر دا چہرہ ویکھیا جیڑا موت دے بعد بھی سونا آئی، ٹک ٹکی بد گئی تے حیران ہو کے دا واہ کٹھا رائے خدا، سنے ہیں کوئی یوسف نبی آئی، کروڑ یوسف ہوئے تیرا حسن نہیں بندا، اللہ اکبر، آدھے تیرے نا دا نہیں پتا، اپنے لوگ تیرا ایک نا رکھا ہو چند چودھویں دا، اسی تاں بہنا لے کے رونی ہوں جڑا پہلی باری ویکھے انہوں چند چودھویں دا نظر آوے تھے جڑی ماں 18 سال پالے ہو، عثمان دے سامنے علی اکبر کتنا سونا ہوئے گا، علی اکبر دی شان تلے کھلو کے آدھے سونا بڑے ہیں تے بے موسمی آئی تے دعا کرنے لگا ایک ناراض نہ ہوئی، نہ تیرے دا کو نہیں پتا میں ایک کوئی بد دعا ہے اللہ تیرے مرن تو پہلے تیری ماں مر گئی، یہ جو پتر مرا کے ماں دی زندگی کوئی نہیں ہوئی، پچھلے ماں من چ آواز آئی بھلا ہوئی نہ کوئی نہیں ہوئی، میں دے قاتل نال سفر پہ کروں، شریف زادیاں دے لہجے جو اوپرے ہوندے نے، اکھاں گے ہاتھ رکھ کے آدھے کون ہو، فرمائے دی ماں، آدھے میں نہیں مندا تو دی ماں ہے، ایڈا سونا پتر مرا کے، تریجے ماں من چ آواز آئی ہے بولو اکبر جی 18 سالہ ایک باری میرے منہ چ نکل گیا، اکبر میرا پتر ہے گواہی دے اکبر میں تیری ماں ہاں، سانگاں ویدا ٹردا جنگ ہوئی ہے، فوجاں آئیاں نے آیا اتھے جی سانگ اتھے علی اصغر دا سارا، یہ سانگ ونڈی آئی سر چھوڑا، باقیاں سانگاں تے سر ویدا ٹردا روندہ آیا سوچدا آیا، قرآن دی قسم علی اصغر دی سانگ تلے آ کے مک گیا، یہ ڈگ پیا
सांग नूं पकड़ के आदा नहीं जंग नहीं, सिपाही नूं आदा हो रहा है भी फौजी आ, इस भी जंग की है, तू पहनों बागी इतने फौजा लैके आया, वो बदबख्ता है ते टुरन जो ही कोई नहीं, ये लगता है घर जाके मां के हथों मारे या बहन की झोली चु मारे। जंग नहीं जुल्म है। एडे बच्चे तो बोलियां नहीं बोलते, एडा तो शिकारी शिकार नहीं करते, इतने डिग पे तेली असर की सांग पढ़ के आदा है मरियम ईसा दा अल्लाह, काश इस बच्चे का कोई वारस होंदा, उहदे कोल मैं पुछदा इहदा जुर्म की है, वो दसदा है ते बकवास करदा है जंग है, बच्चों नाल किथे जंग होंदी। इस दिली तवसल कीता है ईसा इब्ने मरियम नाल, नबियां दे राज जानन वाला घराना, जिथे पुफियां नाल रस्सियां खलोती आई ना, मासूमा सैन पाक फरमांदे ने पुफी अगे तुहाडे भेरावां दा पुछ लेना, हुण मेरे दा पुछ अम्मा आखो ते मैं अपने भेरा दी वारी बोल दूं, फरमाया बोल मेरा पुत्र बोल, मत नाने दा दीन बचदा वे बचा। शबीर दे दीन दी मुबलगा शहजादी 4 साल दी बाबे दी मातमदार बेटी, प्यो दे चशमदीद गवाह बेटी, टुरदी टुरदी उत्थे आई है जिथे सांग दे थल्ले पादरी बैठे। एक बार मेरे वेखोगे फिर समझ आएगी। इंज बैठे है सज्जे मुंडे नाल मासूमा बिनत हुसैन खलोते, फरमाया अब्दे खुदा कोई गल पूछनी है तो मेरे को पूछी, इको ही मिन्नत ही, तू मेरे वेखना नहीं, तू जी पूछेगा मैं बोलांगी, खुदा वास्ते उतना ना वेखी मेरी चादर कोई नहीं, अखांगे हाथ रख के आदा पक हो गया, जंग नहीं जुल्म है। सदके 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 ओ मेरा अल्लाह जिन्हां दी 4 सालां दी एडी पर्देदार है, उन्हां दी बड़ियां केड़ियां पर्दे कबूल हो गई, सोहनी सोहनी मजलिस हो गई। और आज दी मजलिस मन्नत दी मजलिस, आज ज्यादा मस्तूरात दे हिस्से दी मजलिस। मेरी बड़ी दुआ है बीबी पाक दे खाली झोली दस चिड़िया शरीफ ज़ादियां बे औलाद हुसैन दे इस पुत्र दा वास्ता दे मेरा अल्लाह। कोई शिया पुत्र जे घर जागीरा वास्ते मंगदे, शिया पुत्र इस वास्ते मंगदे ने पता नहीं केड़े वेले मौत आवे, कोई जो होवे जड़ा बहन मेरा दी कुड़ी विछा बाबुल हवाए दी मां, धुप्पां ते बहन वाली मां, जिंदान शाम विच कली रोण वाली मां, पुत्र दा वास्ता अता फरमा। मैं सदके आवां, फरमाया मैं कदी ना उत्ते वेखां, फरमाया बस पूछ के पूछ नहीं, अदे मैं पूछना है जी दी सांग थले मैं बैठे कौन है, इहदा नाम की है, इहदा जुर्म की है, तुसी कित्थों दे वसदे हो, तुहाडा इहदा रिश्ता की है। शरीफ ज़ादियां दे लहजे ही अपने हुंदे। बीबी पाक बोले हुसैन दी बेटी बोली 4 साल दी बाबा दी मुबल्लगा बेटी बोली, फरमाया अब्दे खुदा मेरा नाम सकीन है, इधर नाम अली असगर है, ये मेरे हिस्से दा वीर है, मेरी कसम है अल्लाह पाक दी मैं राजी के कोल नहीं चाह रहा, मेरे से राजी के खिलाया भी कोई नहीं, मैं तेरी मंगता भी नहीं लाइना। जुर्म इतना है दा मुहर्रम आई 18 जेठ आई 9 लाख मुसलमाना तो इस घुट पानी का मंगे, तरफे ईसाई पानी मंगना जुर्म है, फरमाया इस मेरे वीर का जुर्म पानी मंगना। हैरान कदे किथों दे वसदे हो, फरमाया मदीना मुहम्मद बाबे का क्या नाम है, फरमाया हुसैन इब्ने अली। इत्थे हाथ रख के अदे बस आखिरी गल कदी ना मैं वेखा तुहाडे हल मैनू कोई बोल पे पाउंदे ने, जे मदीने दे रहण वाले हो बाबे दा नाम हुसैन है ते बाबे दी मां दा क्या नाम है, उसने ठंडा साहब हर के लिए ना बोले तू ईसाई है जेड़ी मुबाला च गई आई उससे ज़हरा बागी नहीं, मुबाले अली ज़हरा दा पुत्र मारा। ये मेहनत आई बहन तेरा, बाबे दा दीन बचाने दी सब तो बड़ी मेहनत है। इत्थों फिर ईसाई उठे है, गिरबान चाक कीता है, पग ला के सट्टी है, जंजीर टुट गई, सलीब डिग पई, रोंदा पिटदा ईसाइयां दे बूहे खड़कांदा, ओ मरियम दा वास्ता जे थले लो, ओ ईसा दा वास्ता जे बूहे बंद कर लो, मैं तसल्ली करा जे बकवास पे कर देने बागी है, मिन कसम ईसा इब्ने मरियम दी बागी नहीं मुबाले अली ज़हरा दा पुत्र मारिया। ओ मुबाले अली ज़हरा दी दियां कह दो के तोड़े शहरा ए बहन मेरा दी जोड़ी बाबे दा मिशन बचा गया, वरना इन्ना बागी आख दे हो 7वीं वारी सदायस मैं गरीब हो गया,
مظلوم کربلا حل میں ناصر دی صدا دیتی ہے، خیمے چ ماتم ہویا، 71 لاشاں چاہ چاہ کے تھکیا حسین، بہناں دے بہن سن کے مقتل چوٹھیا، خیمے آ کے دے جی میں زندہ ایڈا ڈاڈا کیوں رونی ہوں؟ فرمایا سی آپ تے نہیں رونی ہوں، کیوں رونی ہوں؟ باں پڑھ کے بہن بھرا دی اتھے لائیے جتے پنگوڑے 6 مہینے دا، فرمایا حسین تو یہ 7ویں باری آکھے نا، حل من مویس نے یوہی سنا، حل من ناصر ینصرنا، تیری استغاثہ غربت سن کے 6 مہینے دا اچھلے ہیں، تے ٹر نہیں سکدا کونیاں دے باہر، خیمے دے در تک جا کے دے بابا پتران دے ہوندے ہیں پیو غریب نہیں صدا، غریب نہ صدا بابا، بابا ایک باری میں لے جاؤں، انشاءاللہ کوئی پیو پتر دی حالت نہ بیکھے۔ صاحبان مقاتل جملہ لکھے جلے شبیر پہنچے نے خیمے علی اصغر دی حالت تلزو آئی، حالت تلزو عربی مچھلی دیاں 3 کیفیتاں، پہلی کیفیت مچھلی نے پانی چ باہر کڈو تڑپ دیئے اچھل دیئے، دوسری حالت لیٹ دیر کرو پانی چ نہ لے جاؤ تو پھر پاسے پلٹ تڑپن دی طاقت مک گئی پاسے پلٹ دی، تیسری اور آخری کیفیت ہے مچھلی دی بالکل مرن دے قریب ہوئے تے کدی منہ کھول دی کدی بند کر دی۔ صاحبان مقتل لکھے شبیر اس ویلے پتر کول پہنچے نہیں جس ویلے علی اصغر دی حالت تلزو ہے، کدی منہ کھول مظلوم دے آنسو گرے میں پتر دی کیفیت لے تے آسمان نال منہ کر کے دے انشاءاللہ تیرا دین بچ دے میرا، گرم گرم آنسو ڈھٹھے نے علی اصغر دے چہرے تھے، صغیر دا منہ کھل گیا، پانی آ گیا، پتر نو چاہ کے دن پانی نہیں، غریب پیوں دے آنسو، پانی تے تیری دادی پیوائی گئی، پتر نو چاہیا کہ کول ماں ہاتھ بن کے کھلوتی ہے، ہن تے لے جاؤ۔ فرمایا ربا تو مزے نال دے رہے ہیں، فرمایا تیری قسم ہے سب تو پہلے راتی میں تیار کیتا ہے، کاش آج میرا جوان ہوندہ نا، میں تے محتاج ہاں کسے دی، کوئی میرے نو چاہ کے لے گیا، کڈیاں نصیباں والیاں ماواں نے جنہاں دے ٹر کے گھوڑے تے چڑھ کے ٹر گئے، کاش آج میرا بھی ٹر سکدا ہوندا، منت تے کدی لے جاؤ۔ مظلوم کربلا فرمایا لیا، پتر ہتھاں تے رکھیا، غور نال پتر نو ویکھ کے کہندے نے ربا 2 قمیضاں آپ پوائیاں نے، فرمایا جی کیوں گرمی تے اگے بڑی ہے؟ فرمایا 2 وجہ نے، ایک تے تسی اتھے جا کے سن گرم ریت تے لٹانا ہے نا، جدن دی میری ڈولی آئی ہے نا تواڈے گھر کچھ راز میرے تے منکشف ہو چکے ہیں، کوئی نہیں لبنا اس نو پانی، کوئی نہیں لبنا، تے فرمایا جلے ریت تے لٹاؤ گے نا، ایک تے گرمی دا سیک اپڑ دا پڑ سے، تے دوجہ جس نے تیر لگے گا نا کوئی نہیں دے خون اتنا، تھوڑا جا خون ہے اتنے چولے تے لگے گا، اتلا لہا لینا، تھلے والا کفن چھوڑ دینا، تے فرمایا اے چولا کے کرنا ہی، کوئی میری ماں جملہ سمجھے، ایک کرنا ہی، پتی ہے پھر زندان شام دیاں لمبیاں راتاں گودیاں نہ مرا کے پھر ماواں دیاں راتاں نہیں لگنے گا، میں نہ چولے انو چاہ لے جو بادشاہ علی اصغر نو ہتھاں تے چل کے مظلوم کربلا میدان چاہے جڑے کربلا دے زوار اج بھی وہ مقام موجود ہے جتھے کھلو کے پسرے سعد نال مکالمہ کی، فرمایا پسرے سعد تہاڈی نظراں وچ مجرم تے میں ہاں، اے تے بچہ تے بے قصور ہے، ہاں انہاں کہا بچے نال تے ساڈی کوئی دشمنی نہیں، فرمایا میرا بند ہے نا میں مجرمہ تہاڈی نظراں وچ، اے تے کوئی قصور نہیں، پانی پیو، بے غیرت تے نہیں بچے نال تے ساڈی کوئی دشمنی نہیں، تے فرمایا انہوں پیوا دے، تسی ویکھو انہاں دے مینٹل لیول کی آئی، کتنے شاطر بے غیرت آن، تانا مار کہتے ہیں علی اصغر دے بہانے پینا ہی، امام حسین دی کریمی ویکھو، فرمایا ٹھیک ہے پسرے ساتھ تیرے ذہن چ نہیں دے حصے دا میں پیواں گا، میں تے کھلو نہ جا میرا پتر لے جا، اس نو پیوا کے واپس کر، ایس گل تے فوج باغی ہوئی، انہاں کہ بے غیرتی پہ کرنا ہے، بچے نال تے جنگ نہیں نہ ہوندی، یہ پھر فوراً پینترا بدلے، اس کہ ٹھیک ہے پیوا دینے ہیں، انہوں آنکھ منگے، رسول نگر علیہ سنی ہے شیعہ آئی دی مجلس دا تعلق مذہب نال ہے ہی نہیں، انسانیت نال ہے، اگر ٹھیک ہے منگے انہوں پاکے ہی نہ اس منگنا
نہ اس بولنا اسی بری تے بری جس لئے ساکھیا نہ منگے اے حالت امام حسین علیہ السلام دے ہتھاں تے لسکری تو پیا دے اے آ منگ این کر کے شبیر پتر الویکھے اس نظرنچ کتنے سوال آئے پتر الویکھ کے پیا دے لے اثر گل تیرے تے آ گئی ہمیں تو منگے تے میرا دین بچ دئی تڑپے پیو دے ہتھاں تے فرمایا پھر اینج منگا جی میں دادی حق منگیا منگ دے گا فرمایا میرا بابا پھر آمان دے قاتلہ کو منگنا ہوندہ تے موت ہے لیکن تیرے دین دی خاطر میں منگاں گا لیکن پھر بابا جی میں منگنا ہے نا ماں زہرہ دا واسطے میں تیرے ہتھاں تے نہیں منگنا کتھے منگنے فرمایا رہے تے لیٹا اثر ان کیوں فرمایا بابا یہ وہ نسلی جنہ تیرے نانے نو جادوگر رکھے کہتے ہیں جادو کر دے انہاں دے ہتھاں تے پتھر کلمے پڑھ دے بابا جی میں تیرے ہتھاں تے بولے نہ میں جادوگر دا پتر لیٹا ہوتے بابا تو پیچھے ہٹ جا تیری قسمیں میں منگا پانی منہ تے منہ رکھیا تے نہیں تیرے حوصلے تو صدقے 7 واری شبیر کربلا دی ریت دے انگارے ویکھے ریت نہ یا میرا سنی بھائی انگارے دیکھتے رہا پھر شبیر پتر دا چہرہ ویکھے بابا لٹانا فرمائے تو نرم ہے وہ گرم ہے فرمائے بابا ہی دی گرمی تھوڑی ہے اس کتے دے تانے دا سیک زیادہ لٹاؤ بابا ویکھی میرے آل بی بی پاک حصہ تین ضرور عطا کرے گے مظلوم کربلا ان للہ پڑھ کے تتی ریتے پتر لٹایا جیڑا بندہ دے نشیت ماشاءاللہ آیا جا سیدہ چہلن 12 بجن آلے نے 12 بج گئے 1 بجن آلے اپنے کسی 6 مہینے دے پتر نو روڈ ہوتے لٹا جتن ہساوے تے ایتھے بھی آکے ہس لے جے تم پتر نو سڑک تے لٹا کے تڑ پینا تے پھر کلیاں بے کے ضرور روئی حسین تیرا بڑا حوصلہ ہے میں صدقے دین دی خاطر شبیر پتر مرے تے لٹایا میرے دیکھنا میں بین کراں مظلوم کربلا دن میں ویکھے میرے پتر پاسا پڑتے ہیں اے نکیاں نکیاں کونیاں رکھیاں نے ریتے اینے ہاتھا نال علی اصغر اپنے چہرے نو سہارا دیتا ہے وہ حملہ سنان لگا جس حملے 9 لکھ دے ہاتھوں تیر چھڑوا دے ایتھے ہاتھ رکھے پیو ایتھے پہ دے ماں کالی کنات نال پی سن دی پہلا حملہ پہلی گل جڑی کی تھی ایوہ المسلمون انا الاتشان من 3 ایام لوگاں میں 3 دن دا دساں فوج باغی ہوئی ہے علی اصغر دا جملہ مکے ہے آج حصہ زیادہ مستوران دا ہے پہلا وین ماں کر کیا دیئے وے ماں صدقے پھر بول میں بھی سنا میرا بولیاں دی میں بول او ماں صدقے او میرا مٹھیاں بولیاں بول صدقے ہو میرا سوڑیاں بولیاں بولن حسین ایک بار آپ کو پھر بولے میں تے سکھ دیاں میرا بھی بولے اے حملہ ہی تے پسرے ساتھ نسے ہے تے فوج ہو یہ باغی یہ ارملہ دے خیمے ایک کتا شراب پی کے ستے ہیں جناب ابو الفضل لباس شہادت دے بعد مطمئن ہو کے شراب پی کے سوں گے لگے جنگ سی جت لئیے پسرے ساتھ دوڑیا اسا کیا اٹھو اٹھ میں جتی ہار گئی پھر بڑھ بڑھا کے اٹھے کی ہوئی پھر غازی آگیا اسا کیا نا آج پتہ لگا انہا دا بڑا بھی علی نکا بھی جانا ایک کم تے علی اکبر علی اصغر علی قاسم عباس نے کیتا جڑا علی اصغر پہ کر دا 6 مہینے دا بچہ لیا ہے وہ بول دے میری فوج باغی ہو گئی ایک تک لامل حسین اتھے ہی نو چک کرا یہ پھر کتے دے بچہ اٹھے اس کو لوئی تھی رہی جڑا سے شوبائی جڑا بجلیاں گھوڑیاں نو مارے اس تیر کمان نیچ رکھے ہے اس گوڑی لائیے تے کالی کنات ہلی ہے کالی کنات نہ لواز ہے یہ حیا کر منگدہ پانی ہے ماردہ دین ہے تو کیڑا بس دل ہے یہ کل تیر کمبے ہیں تے کمان ڈٹھی ایتھے کول کھلوتے آئی پچھلے ساتھ ہو سکے کہ بنی تو تے اڑتے پرندے نو مار لینا ہو سکے بکواس کرنا ہے پر کھلو کے تھے آج تے میں کھلوتا میں تیروں چھک دینا کالی کنات ہلدی ماں آئی آئی دل گئے نے تو وین کر دیئے ہو سکے چل لگے میں پردہ کرنا ایک کتا پردہ کر کے کھلوتا ہے اس گوڑی لائیے اس تیر رکھے ہے تیرواب ماہر تیر انداز آئی اس تیر دا رخ ویکھے ادھوں اس تیر چھوڑ اتنی دیروں امام حسین علیہ السلام پتر ہوں جا لے شکریہ علی اصغر میرا پتر تیری بڑی مہربانی تم اوکھے ویلے میری گواہی دیتی نہ فرمایا بابا حجت اعتراض ہوئے تے معصوم تے واجب ہے بابا عیسیٰ بول سکتا ہے میں نہیں بول سکتا تے ایڈی جلدی کیوں چاہیے فرمایا اس واسطے چاہیا تو ایڈیاں رگڑن لگ پیا
میرا پتر زمزم برآمد ہو جانا ہے. میرا پتر ایتھے منہ چومن لگے نے. مظلوم کربلا 6ویں امام دا فرمان ہے میرے دادے نو کدی ارمان نہیں بولنا انہاں کتیاں علی اصغر اس ویلے مارے ہیں جدن شبیر پتر دا منہ. واہ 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 مرحبا مرحبا مرحبا. ایتھے ادھر تیر چھوڑے ادھر اس تیر چھوڑے تے پہلا وین ماں دا اصغر ہوشیار میرا پتر خبردار اسے تیرے دے تیرے پیوں نہ لگے. ادھروں تیر ہے ادھروں علی اصغر اچھلے. شبیر سنبھالن واسطے انج کیتے تے تیر علی اصغر دے گالے چوں شبیر دے بازو چکا. قبلہ اگر نسیم عباس رضوی صاحب درجات بلند ہوں فرماندے نے اگر پیو دا اگے ہاتھ نہ ہوندا وزنی اتنا ہی تیر جدے تیر جانا ہی اصغر بھی نال. علی اصغر دا گل حسین دا بازو. مظلوم کربلا اپنا بازو چھکے لیکن 3 نوکاں پار ٹپ گئیں. میرے بادشاہ پتر نو زمین تے رکھے 6 مہینے دا بچہ کتنا کوئی کھبا ہاتھ پتر تے رکھے سجا ہاتھ کانی چپایا. ارادہ کیتے میں تیر چھکا. کالے برکے والی بی بی دا آواز ہے ذرا آرام نہ. حسین بڑے حوصلے نال کونوں فرمایا میں تیری اماں زہرا آ گئی ہیں پتر. میرے پتر دا گل بھی نہیں ہے انہوں دا تیر بھی نہیں. مظلوم کربلا ارادہ کیتے میں تیر چھکاں. علی اصغر موت دی ہچکی لین لگا. امام حسین منہ دوجے پا ہر شہید ہچکی موت دی امام حسین دی جھولی چ رہی. مولا فرمیندے ہر شہید دی واری میں کامیاب ہو گیا. جتھے کوئی لاندا ہی ادرک نہیں یا ابا عبداللہ فرمیندے نے موتے کول پہنچدا میں سر جھولی چ رکھ دئی. آخری سا ہر شہید میری جھولی چ رہے. جدن ہچکی موت دی آمدی میں منہ دوجے پاسے کر لیندا تصویروں نکلدی نہ ویکھاں. فرمایا کامیاب ہو گیا میں ہر شہید دی واری. تے جدن علی اصغر دی واری ہے جیڑا چھوٹا ہی الٹا ہی اوکا کیتا. میں کانی چھکی ہے علی اصغر ہچکی موتی آئی ہے میں منہ دوجے پاسے کرنے لگا تے نکے نکے ہاتھ میری داڑھی تلے رکھ کے دے بابا منہ بعد وچ موڑی پہلے میرا سلام ہو. تے بابا اما نو آکھنا پتر پیادہ ہی میری مجبوری ہے گردن چھوٹی ہے زہرا دا پتر زخمی آ اس سے میرے دا تیر آئی میرا بابا زخمی ہو گئی. میری اما نو دسنا پتر بڑی کوشش کی ہے. انا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ. 7 دفعہ ٹرے نے 7 دفعہ مڑے نے. روز عاشور جڑا عمل کر دیو ٹر دیاں تے سوچ دیاں ماں مر جائے گی بہن مر جائے گی. پھر واپس مڑ دیاں تے اکھن گے اکبر لے آیا ہے نا قاسم لے آیا میرا تے نہیں لے کے آیا. 7ویں واری اخیر شبیر پتر چاہ کے خیمہ دی اوٹی چلے گئے. 6 مہینے دا پتر ہے اتے اب آئے. اصغر دی ماں غریب دا سلام ہوئے خیمے دی اوٹی چلو باب نکلی بسم اللہ یا بن الزہرا. غریب ہو گئے نوکرانیاں دا سلام. فرمایا نہیں سلام ہی کرنا تیرا شکریہ ادا کر. ایتھے کھلو میں تیرا شکریہ ادا کر میرا. فرمایا ہاں تو گودی والا دیتا ہے میرا 72 والا وعدہ پورا ہو گیا. تے فرمایا شکریہ تے میرا بن دینا. رسول نگر بیٹھا ہے میرے سامنے. رباب تو کیڑی گل دا شکریہ ادا کرنا ہے. فرمایا ہر ماں دا ٹر کے گیا ہے میں وہ غریب بل جی چاہ کے لے گیا نہ چاہ کے لے جاندے تو میں کتنے شہید امام بڑھنا ہے. فرمایا نہیں نہیں شریعت بھی منع کر دی اج عشق ہی تے تو گودی والا چاہ دیتا ہے. فرماندے تے ہن کیوں آئے ہو. فرمایا 2 کام نے میں ہی کلا. میں سمجھی نہیں. فرمایا تو ماں ہے میں پیوں ہاں میرا دل ہے ایک تم کر ایک میں کرا. کربلا دیا ماں دا حوصلہ وے کی ہاتھ بن کیا دیے وے پتر بطول دا سوکھا آپ کر اوکھا میرے ذمہ لا. فرمایا گل اوکے سوکھے دنی کم دوے اوکھے نہیں. شریعت منع کر دیے ماں پیو پتر دی قبر نہ بنائے ماں پیو پتر دا جنازہ نہ چاہے. ربا میں کلا رہ گیا میں کدی تیرے کول نہ آندا کم دو نے ایک قبر بنانا ایک جنازہ چاہنا. اے گلاں سن روان گیاں قدماں تے ہاتھ لا کے دیے مولا میرا دل ہے تو قبر نہ بنا قبر میں بناوا. تو تھکا ہے 9 میل ٹر ٹر کے پہ جا سائی کر لے پتر دی قبر چ میں بنانی ہاں. رسول نگر والے آ پیو دے ہتھاں تے پتر آئی رباب تلوار چا کے ٹر پئی میں قبر بناوا. منبر دی قسم صابراں دا سلطان منہ تے ماتم کر کے دے رباب میں غریب تے احسان لا قبر نہ بنائی. آویں والیاں نسلاں کے آکھن گیاں حسین ماواں کولوں پتراں دیاں قبراں قبر نہ
शबीर कबर बनाने लग पिया। शबीर मां दे हत्थों ते पुत्र दा जनाजा रखिया। कोई सुन्नी बैठे कोई शिया बैठे, अगर वेख सकता मेरे हाल वेखना। इन शबीर पुत्र चाह के बिला तशबी मां दे हत्थों ते रखे। कोई मां मेरा जुमला समझेगी 15-20 मिनट अद्धा घंटा पुत्र मां तो निखड़े, दोबारा मसलन हिफाजती टीके लगन आए, जिन्हों के सहकवे होंगे आदि ना लवाइए, खानदान आदि नहीं लवाना चाहिए, बीमारियों तो बच जाएगी। आदि सच्ची पूछो टीका इसमें नहीं लगना, मैंने तकलीफ हो, मेरे को वेख्या नहीं जाएगा। कोई मासी लै जाए कोई खाला लै जाए, वो जरा अद्धा घंटा मां पुत्र तो जुदा होंदा है, मां दी औखी नहीं बेड़े फिरदी रहिंदी। जदों टीका लग के वापस आंदा है मां भज के पुछदी है की होया, ठीक है। अद्धा घंटा निखड़िया पुत्र जदों मां दे हत्थां ते आवे, रसूल नगर वाले मावां इंज नहीं चाहदियां, मावां इंज चाहदियां। मैनूं कुरान दी कसम है शबीर असगर मां नूं दिता है, मां इंज चाहया है असगर दी गर्दन इत्थे आ पई है, खब्बा हाथ सर तले रख के आदी है माफ करी तेरे खेडण दी रोक। आवाज आंदा है मैं रज के चाहया नहीं। आफरीन आफरीन आफरीन। जिस दिन हुण रोवन आवे घर जाई अपनी बेटी अपनी नूं दी झोली च अगर कोई 6 महीने का बच्चा हो, उन्होंने आखी दे बटन खोल, मेरी गर्दन वेखनी। 6 महीने के बच्चे की कितनी गर्दन होंगी। मां खब्बा हाथ पुत्र दे सर थले रख ले, सजे हाथ नाल सहारा दिता। शबीर कबर पे बनेंदा, मतलब मैं करबला दिन मैं इंज वेख्या मां इंज करके कदी सज्यों वेदी आई कदी खब्यों तड़प के रो रो के प्या दे रुबाब तुम मां है असगर दी ते जरा पुत्र गुरो छल छल के ओ नहीं मामा दे दिया पुत्रां दे अते जख्मा को रो रो के पिया दिए तुसी बानियो शरीयत दे नहीं जुरत जो मैं समझावा नहीं प्यो दफन दे आयो पुत्र। आफरीन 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 आफरीन। मैं सदके हुआ शबीर कबर बना रहा, चौथे आसमान ते जबरील ताज लहा क्या दे मेरा अल्लाह मैं भुलना या वो हुसैन है जिदे पिंगे दियां डोरियां मैं हलाइया। फरमाया वो हुसैन है मौला इजाजत दे मैं अपने पीर दे पुत्र दी मदद करा। फरमाया लगा जा अगर शबीर मदद मंगी ते मैं हाजिर हाँ। रसूल नगर वाले जबरील करबला आया, शक्ल अब्बास दी बनाई है जिथे हुसैन कबर पे बनांदा है, सजे हाथ दे हथ रखिया दे पिछे ओ नौकरां दी होंदियां कबरां नहीं बनाई दी। शबीर सर नहीं चाया, ठंडा सा भर के आदे ने मैं भुलण वाली मां दा पुत्र नहीं, या शक्ल ना बना या डिब्बा छोड़ मता ज़ैनब बाहर आ। आवाज आंदा है मता मेरी सकीना चाचा तुर गया जबरील, कल्ला रह गया हुसैन। मुक गई मेरी मजलस, रुबाब मेरा पुत्र दे बिस्मिल्लाह बादशाह। हत्था प्यो ते पुत्र रख के रुबाब वापस रोने लगी है। फरमाया ना रुबाब मिना नहीं करबला है, तू हाजरा नहीं तू असगर दी मां है, मेरा दिल है सांझी दौलत तेरा रल के दफन करिए। एक पासे मां बह गई एक पासे प्यो बह गया। 6 महीने दे बच्चे दी लाश कितनी होंगी। मजलूम करबला फुल्लां तू नरम असगर कबर च बिला तशबीह रखे। एक पास प्यो मिट्टी पानी शुरू की थी, मां वेदी रही, निके निके पैरों ते मिट्टी आई। मां वेखे जानवा तक रेत आई है, मां बर्दाश्त की शिकमे पाक तक रेत आई है, मां वेदी रही है। कुरान दी कसम रसूल नगर वाले जदन सीना बेकीना तक असगर छुपे फुल्लां जिहा चेहरा बाहर रह गया और सले मां अखांगे हाथ रख के आदी है तू जान पुत्र जानी मैं दे रज के चाया। मैं सदके जेड़ी रवायत में मक्तली पढ़ी है भावें जेड़ा साबरा दा सुल्तान आई शबीर कंड करके मिट्टी पाई। मैं इत्थे दुआ मंगा देंदा शहजादे दे हिस्से दी मजलिस, मेरा दिल है मैं और रवायत जरूर पढ़ा। मेरा कोई सुन्नी भाई बैठा है खलोता है पे सुन दे कोई बेटी मां लाश 72 है, करबला दे शहीद 72 ने। कबर है क्यों बनी है
علی اکبر کوئی نہیں پیارا حسین نو، علی قاسم کوئی نہیں پیارا، ایک قطرہ میں کیوں صرف علی اصغر دی کیوں قبر بنی ہے؟ مظلوم جان دیاں میرا دشمن بے غیرت، انہاں گھوڑیاں تے لوہے دیاں نالاں لوائیاں ہویاں، انہاں سڑیاں لاشاں پمال کرنیاں، باقی جوان نے گھوڑیاں دے سم برداشت کر لے سنے گلشن رباب دی نازک کلی مت پمالی تو بچدی ہوئے، مظلوم اس واسطے قبر بنائی ہے 11 محرم آیا، انہاں سراں دی گنتی کی تھی، مارے 72 آن سر 71 نے، ایک سر کیڑا ہے ہاں وہ شہید جڑا خطے آیا جڑا 6 مہینے دے آئی جس ایک حملے نال میری 9 لفظی فوج روائی آئی، وہ علی اصغر کتھے لاش کوئی نہیں، ایک سپاہیا دا میں ویکھے کل خیمے دی اوٹی شبیر کوئی شے پیا دفناندا ہے، لاشاں بھجدے آئیاں فوجی بھجدے آیا کہ ویکھیا تراجی خیام دے بعد گھوڑے بھج چکے ہیں، ریتلے علاقے چ قبراں دا نشان نہیں ہوندا، اے بغیر پچھلے ساتھ آدھے میں تے جا کے یزید نو 72 دا حساب دینا، کوئی طریقہ لاؤ میں اصغر لب دیو، رہ دیاں جاگیراں لے لو، منہ منگا انعام لے لو، اور ملا کے بعد کیا دینا حصہ میرا ہے، میں کسی نو حصہ نہیں دینا، آدھے ٹھیک ہے انعام بدھا لے میں اصغر لب دے، آدھے حکم تو کر اصغر میں لبنا، کہ آدھے 40 گھوڑا سوار دے، او سکھا لے لے، آدھے 40 گھوڑا سواروں دے ہاتھے 4 گز دے نیزے دے، 9 لاکھ فوج پیوے دی آئی، سیمی ماں ٹپے دے نال پیوے دی آئی، بے غیرت قطار بڑھوا کے ہسوار کھلوائیں، گھوڑے دی گردن نال گردن لگی ہوئی آئی، ایک بے غیرت اشارہ کر کے آدھے ہولی ہولی ٹور دے بھی آؤ، نیزے مار دے بھی آؤ، رسول نگر آلے آمین ممبر دی قسم نیزے ریت اچھ نہیں ماں دے چکری پہ لگ دے آن، ادو نیزے لہن دے آئین، ادو سکینہ قرآن چاہ کے پیا دی آئی، میرا اللہ میرا نکاح آفرین آفرین آفرین، گھوڑے ٹور دے آئے نیزے ریت اچھ لہن دے آئے، ایک بے غیرت دا نیزہ بھاری ہویا، حق بندائی گھوڑے تو لاندہ، رہ جو کوئی نہیں گیا، ہتھا نہ ریت ڈاندہ، اصغر برآمد کردہ، اٹھ لیا قرآن اس رسول نگر آلیا میں سر تے رکھ دینا، کتے دا بچہ تھلے نہیں رہتا، ہس کیا دے آج ہو میرے لب پہ ہے، اسی تاروں نے اس نیزے نو زور دیتا ہے، گلشن رباب دی نازک کلی لوکے سنان تے آئیے، ماں پتر میرا آئی تے ویکھیا ہے، اچھا وین کر کے پیا دیئے، پیا تارا فجر تا چڑھ سی اصغر پہ مرغ بولے، اچھا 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 جے رو پہ ہوتے میرا دل میں حکمین ماتم دا کرا، میرے دیکھو یار حکمین میں ماتم دا کرا، میری سین جڑا وین کیتا ہے، پتر میرا آئی تے وے کے ممتا دا وین کی آئی، رو کے آدھیے آجا وے لال اصغر، آجا وے لال اصغر، جھولا تیرا جھولاواں کیوں ماں تو رس گیا ہے، آجا میں واری جاواں، آجا وے لال اصغر، رو رو کے پیا دیے اصغر مہارا موڑے، سنگت نمازی چھوڑے، اصغر مہارا موڑے، سنگت نمازی چھوڑے، سنگیاں تو میں صدقے ہوا اصغر